تین قسم دے لوگاں تے اللہ پاک نے جنت اونجی حرام کر دیتی ہے۔ اللہ میری توبہ، اے کون کون بد نصیب نے، اے کون کون گناہگار نے جنہاں بندیاں تے جنت دے داخلے حرام ہو گئے، جنت دے داخلے روکے گئے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے پہلے نمبر تے مدمن الخمر، آقا فرماندے نے ہمیشہ شراب پین والا، شراب تو بغیر جدی محفل تے مجلس نہیں سجدی، شراب تو بغیر جدا ڈیرا تے جدی بیٹھک نہیں سجدی، شراب تو بغیر جدیاں خوشیاں نہیں سجدیاں، شراب تو بغیر جدا عید دا دن بھی نہیں گزردا، او میاں شراب تو بغیر اللہ میری توبہ جدی روٹی عزم نہیں ہوندی۔ آقا فرماندے نے شراب بنان والا، شراب اٹھان والا، شراب پیالے وچ پا کے اگے پیش کرنے والا، اے آپ شراباں نہیں پیندے، شراب ویچن والا، شراب خریدن والا، اللہ دے رسول علیہ السلام فرماندے نے او میاں شراب دے متعلقہ جننے بندے نے ساریاں تے نبی پاک علیہ السلام نے اللہ دی لعنت تے پھٹکار پائیے۔ شراب بنان والا بھی لعنتی، پاویں آپ نہیں پیندا، شراب لیان والا بھی لعنتی ہے، شراب چکن والا بھی لعنتی ہے، شراب پیالے وچ پا کے پیش کرن والا، ساکی بن کے پلان والا بھی اللہ دا مغضوب بندہ ہے۔ اے دے رب دیاں لعنتاں تے پھٹکاراں نے۔ جیڑا بندہ شراب پیندا پیندا شراب دا عادی بغیر توبہ دے مر گیا، حرم اللہ علیہم الجنہ، اللہ دے نبی فرماندے نے اس بندے تے اللہ نے جنت حرام کر دیتی ہے۔ دوسرا کون ہے بد نصیب؟ فرمایا اللہ ماں باپ دی گستاخی، ماں باپ دی بے ادبی، ماں باپ دی توہین کرنے والا، اپنی بوڑھی ماں نو گالی گلوچ کردا ہے، اپنی بوڑھی اماں نو چپیڑا ماردا ہے، اپنے باپ دے گریبان تو پکڑدا ہے، اپنے ابو نو مینٹل تے بے وقوف کہندا، اخلاق تو گریاں باتاں کردا ہے، زبان تو نزیبا الفاظ بولدا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جنے ماپیاں دی گستاخی تے بے ادبی کیتی ایڈا وڈا بدبخت ہے، ایڈا وڈا بد نصیب ہے، اللہ پاک نے ایندے تے جنت حرام کر دیتی ہے۔ اس حدیث دے اندر فرمایا تیسرے نمبر تے دیوس بندے تے اللہ نے جنت حرام کر دیتی ہے، بلکہ جنت دے دروازے تے لکھ چھڑیا ہے لا يدخل الجنت دیوس دا داخلہ ممنوع ہے۔